مرغی زندہ ہے آنڈا فارمی دی گل نہیں کرتا فارمی 40 دن تیار ہوتا ہے جڑا مولوی کھالے 20 دن تیار ہوتا ہے بولتے نہیں یہ تو کھلوتا ہی نہیں جاتا فارمی نہیں دیسی دی گل کر رہے ہیں آنڈا ویکھیا جی کوئی نہ آنڈے دے اندر 2 چیزاں نے ایک سفیدی ہے تے ایک زردی ہے کہ کوئی نہ بولو دے صحیح آنڈا لوڈ ہوندا ہے گڈیاں تے پھر لایا جاندا ہے پھر سٹوراں چاہندا ہے دکاناں چاہندا ہے آنڈے نو شاپر چ پا کے گھر بھی لیاونے آ ہل رہا ہے ہلدا رہا اللہ نے میری قدرت ویکھ میں کدی آنڈے دی سفیدی تے زردی نو آپس مکس نہیں ہون دیتا کدی ہون دیتا ہے انہیں کہ جس آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے ساڑھے کاغذات چو آنڈا گندا ہوندا ہے انہوں کتے سوٹنے ہیں ٹوکری چے گندی ٹوکری چے باہر روڑی تے اللہ نے اپنی توحید دی سفیدی چی شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تو میں بھی تینوں گندا آنڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیاں گا یہ آنڈا مرغی تھلے ہوندا ہے جیڑی آنڈے دی سفیدی ہے نا یہ دا چوزا بندا ہے گل توجہ نہ سنو تے جڑی زردی ہے اللہ اس چوزے دی خوراک بنا دے آنڈے دے اندر اس چوزے دی خوراک کی ہے وہ زردی تے سفیدی دا چوزا بنے زردی خوراک بن گئی تے اللہ نے چوزے ہن آنڈے جو باہر آ چوچے وہ آندا اللہ بوا کو نہیں باری کو نہیں روشن دان کو نہیں تھوڑا کو نہیں چھانی کو نہیں آواں کیویں اللہ نے تینوں نکی جی چھانی دیتی اینو اندروں مار سو آنڈے دے اندروں آنڈے دی چھلن نو ٹھونگا مار دا چوزا چھلن ٹوٹ گئی چوزا باہر آ گیا ماں نہ چگن دیا راجوال تے کسے پرائمری سکول چ نہیں پڑھیا ہائی سکول چ نہیں پڑھیا لیکن ویکھ لو اللہ نے نو فہم و فراست کی نہیں دیتی کہے سکول چ نہیں پڑھیا کتا ویندا ہے بھج کے ماں دے پراں وڑ جاندا ہے بلے نو ویندا ہے بھج کے ماں دے پراں چھپ جاندا ہے رب نو چھڈ کے غیراں نو داتا کہنے والو مشکل کشا کہنے والو دس منو کون ہے جنہیں آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا وہ کون ہے جنہیں سفیدی دا چوزا بنایا ہے زردی نو دی خوراک بنایا ہے کون ہے جنہیں ٹھونگے مارن دیاں جاچاں دسیاں نے وہ کون ہے جنہیں نو سجن تے دشمن دیاں تمیزاں نے دیا کون ہے بولو بولو واللہ احد کنے ول دسیا کنے جے سکھایا آنڈے چو چوچا کیویں نکل آیا بوا باری بند کتوں کھاندا سی او مرچاں دی کرتن پھلاں دی خشبو تے گل سن لو کیویں لگے ویکھو انگوراں دے گچھے کنے سونے لگ دے نی نیویں تے اچے موتیاں دے ونگوں دتے نے پرو مرچاں دی کرتن پھلاں دی خشبو جویں جویں کھائیے تے اوندا اے جلوہ لاؤ کیلے دا چھلڑ کھاؤ تازہ حلوہ مٹھا کنے پایا جے لاؤ کھٹو مرچاں دی کرتن پھلاں دی خشبو گندا بھی نہیں ہونا تے بو بھی نہیں آنی کڑا پریا ویکھو متیرے دا پانی لال جے اگودا تے سونی جی شو کھاندے ہو دوانا کے کوئی نہ ایک بندہ کہنے لگا اللہ تیری بھی عجیب قدرت ہے ایڈا وڈا درخت تے چھوٹا جے آم لا چھڑے تے نکی جی وال ایڈا نہ دوانا تے رب لگا انہوں منانے کہ مامب تھلے سو گیا اتو آم ٹوٹا دیا ناساں دے وجہ اٹھ کے رہندا نہیں تو ٹھیک ہے تھے دوانا ہوندا میرے والا بیڑا رڑ گیا سی رب منان تے آئے کیویں مناندا ہے عجب کاراگری تیری نرالی مجھا گاواں کھاون توڑی پرالی صاف چٹا دودھ لینے اچو کہ چوایا ہی لب جاندا جی مائی تھلے کٹا چڑیا دو منہ مارے ہوانا پورا دودھ نہ فل ہو گیا انہیں کٹے نو پھڑ کے کھچنا شروع کر اوویں نہیں لیندا منہ تو پھڑ کے کھچ کے لاندا جا کے مجھ کے بن دیندا مجھ انہوں چوم دیے چڑھ دیے آندی پتر چپ کر ساڈے نال ایویں ہی ہونی ہے آپ بالٹی پھڑیے تھلے بہ گیا انہیں غصے نہ ویکھیا کہ میرا کالا ہی چٹا کتوں بہ گیا انہیں تھن پھڑیا ماری تار انہیں منہ پراں کر لیا آواز آئی انہیں پوچھل بھی نہیں ہلانی تے لت بھی نہیں ہلانی تے اللہ نے میری قدرت ہور ویکھ میری قدرت حوانہ فل لے تھلے میں 4 بوتلاں فٹ کیتیاں نے انہاں بوتلاں دا منہ بھی ٹھائیں تو تھلے میں ٹکن بھی کو نہیں لایا تے اللہ نے اتے دودھ دا پریشر بھی بڑا ہے پر میری قدرت ویکھ میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگل نہیں ہو دیتا یہ چونٹی ہے آواز آئی من بین فرس و دم لبنا خالصا
ایک پاسے گوبر دی نالی پیشاب دی خون دی تے اللہ نے میری قدرت دے وچ ہی دودھ دی ہے پر میں کدی دودھ چ گوبر مکس ہون دیتا میں لبنن خالصن میں خالص دودھ دینا تے کھیراں غیر اللہ دے ناں دیاں پکا کے ونڈن دے ہیں سبیلا غیر اللہ دے ناں دیاں لان دے ہیں اور راجووال دے باسیو طلباء علماء دی جماعت دودھ اوہی خالص ہے جڑا تھن مجھ دے تھن چوں نکلیا ہے یہ دے اندر راجووال دے نلکیاں دا نہراں دا پانی پا دودھ خالص نہیں یہ دے اندر ڈیو پا مرنڈا پا نیسلے پا زمزم پا دودھ خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلیا ہے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلیا ہے باقی سب ندین پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے دودھ وچ دہی تے دہی وچ تھندا اے مر جانا ہی مالک زندہ ہے ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے کتے بندا پیا بندہ کتے بندا پیا پرندہ اے مر جانا ہی مالک زندہ ہے اللہ عمل دی توفیق دے اور اس ادارے نو اللہ قیامت دیاں دیواراں تک آباد رکھے مولانا عبید اللہ محسن صاحب انہاں دے بھائی اور دیگر رفقا اللہ انہاں دے بزرگ ولی کامل شیخ الحدیث حضرت مولانا یوسف راجووالوی اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنائے جنہ طلباء پڑھ کے فارغ ہوئے صحیح البخاری اللہ انہاں نو دین دے عظیم عالم دین بنائے اتھوں دے اساتذہ دیاں محنتاں قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ نصر من اللہ آکھ کے نا امیداں آسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آکھ کے ذات تیری علم تیرا تو آپ صفتاں کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آکھ کے علم والے کرن خواہش کچھ ہور بھی پڑھ لئی ہے کیتا پابند سب نو تو اتا کلا آکھ کے مال سارے دا مالک تو اے مالا والے بھی تیرے کرنا ازمیش تو وکری ذلہ آکھ کے آسیاں دے واسطے بوا کرم دا کھولیا پھر آپے آوازاں ماریاں توبو الاللہ آکھ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کھیر لے کل ہو واللہ آکھ کے لم یلد ولم یولد وہ خود پیدا نہیں ہویا پوری کائنات نو پیدا بولو کنے کیتا ہے تے جڑا آپ پیدا ہوئے دے بارے قرآن کی کہہ رہا ہے اللہ فرماندے نے وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَّا يَخْلُقُونَ شَيْئًا منو چھڑ کے جنہاں نو مشکل کشا کہندے ہو حاجت روا کہندے ہو مختار کل کہندے ہو گنج بخشاندے ہو رنج بخشاندے ہو لاجپال غریب گنواز کہندے ہو اللہ فرماندے نے لا یخلقون شیئا انہاں کوئی چیز بھی پیدا نہیں جے کی تھی اللہ کیوں فرمایا وہم یخلقون اے خود پیدا کیتے گئے نے تو جڑا آپ پیدا ہوئے ہو مشکل کشا ہوندہ تو بولو دے صحیح قرآن دے دجے مقام تے پارا چھبی ہیں اللہ نے اتھے بھی کمال دا ایک بغدر سٹے ہے بغدر مشرکاں واز قیامت تک لگے رہن کو نہیں چوک سکتے اللہ فرماندے نے قل ارائیتم ان تدعون من دون اللہ ارونی ماذا خلقو من الارض اللہ نے منو چھڑ کے جنہاں نو پوچھ دے مخاؤ انہاں میری زمین تے بنایا کی بنایا انہاں نے کی پیدا کیتا ہے ایتھے پھر اگے جواب کی دیتا ہے بنان جو کہ کچھ ہے ہی نہیں یولج اللیل فی النہار
وَيُولِجُ النَّهَارَ فِي اللَّيْلِ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ كُلٌّ يَجْرِي لِأَجَلٍ مُّسَمًّى ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ لَهُ الْمُلْكُ وَالَّذِينَ تَدْعُونَ مِن دُونِهِ مَا يَمْلِكُونَ مِن قِطْمِيرٍ ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم يوم القيامة ويكفرون بشرككم ولا ينبئك مثل خبير. اللہ نے نہ کی بنانا ہے راتاں نو دن بنان والا کون ہے؟ وہ بولو تو صحیح یار. تے دناں نو راتاں بنان والا کون ہے؟ ایک اور مقام دا پھر قرآن منو یاد آیا قُلْ أَرَأَيْتُمْ إِنْ جَعَلَ اللَّهُ عَلَيْكُمُ اللَّيْلَ سَرْمَدًا إِلَى يَوْمِ الْقِيَامَةِ مَنْ إِلَٰهٌ غَيْرُ اللَّهِ یاتیکم بضیاء افلا تسمعون. اللہ نے میں قیامت تک رات پا دیا کوئی ایسا الہ ہے جڑا دیڑی چاڑ دے. وہ بولو دے صحیح یار. تے جے قیامت تک میں دن چاڑ دیا کوئی ایسا الہ ہے جڑا رات پا دے. بولو دے صحیح نہیں. ایک اور جگہ دے کھولا ہے قُلْ أَرَأَيْتُمْ إِنْ أَخَذَ اللَّهُ سَمْعَكُمْ وَأَبْصَارَكُمْ وَخَتَمَ عَلَىٰ قُلُوبِكُمْ مَنْ إِلَٰهٌ غَيْرُ اللَّهِ یاتیکم بھی. اللہ نے میں تھوڑیاں اکھاں دی بینائی کھولواں کناں دی سماعت کھولواں تھوڑے دلاں دی دھڑکن نو بند کر دیا کوئی ایسا الہ ہے میری خوشی ہوئی بینائی واپس کر دے. بولیے کناں دی سنائی واپس کر دے جڑی میں دل دی دھڑکن نو بند کر دیتا ہے نو جاری کر دے. پھر کون ہے پوری کائنات دا خالق؟ بولو یار. قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللہ الصمد لم یلد ولم یولد. کون ہے بادشاہ؟ اللہ نے منو چھڑ کے جنہاں نو تسی پوچھدے ہو. کھجور دی گڑک ویکھی ہے ماشاءاللہ طلباء علماء موجود نے. کتمیر دا معنی کھجور دی گڑک دے اندر پتلا جہا دھاگا ہوندا ہے تے گڑک دے اوتے ایک پتلا جہا چھلکا چڑھیا ہوندا ہے. اینو عربی وچ کتمیر آندے نے. اللہ نے منو چھڑ کے جنہاں کو تو منگنا یہ دھاگے تے چھلکے دے مالک نہیں. تینوں 5 کلو دا منڈا کتوں دین گے؟ بول دے نہیں. تو ایویں آنا للہ ککڑ دے دے پتر. ککڑاں تو پتر مل دے سارے پولٹری فارم والے ہی لے جاندے. تے جے نہ بابیاں دے ہاتھ وس پتر تیاں ہوندیاں بھابیاں لکانی کڑی بھی نہیں جمنی. ایک ایک بھابی دے 18 بال نے. وہ بول دے نہیں یار کی ہو. کون دین والا ہے؟ اللہ. بولو یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. دھیاں پت دیندا ہی رب سونا ان گنت نالے زر مال دیوے. لوکی پتران دے منہ نو سیک دینے تے وہ صرف تیاں دے کئی ٹال دیوے. کتے پت بھی نہیں کتے تی بھی نہیں دعا جیاں نو کر بحال دیوے. کتے اولاداں دے کے کھو لیندا سگوں لامبوں کلے جڑے بال دیوے. کتے کوئی نہیں کھان ہڈان والا
تے دولت می دے وانگ پئی برس دیئے کتے ہیریا جئی اولاد ویکھی پئی ٹکر دے پورے نو ترس دیئے کون ہے آخری بات سن لو کون بادشاہ پوری کہنا لہو ملک السماوات والارض یحیی و یمیت زندہ بھی ہوئی کردہ دے ماردہ بھی کون ہے بولو تخرج الحی من المیت فتخرج المیت من مردیاں جو زندہ زندہ جو مردے